شکر اللہ دا، آ جیہڑی دھپ نکلی کھلوتی ہے نا، ماشاءاللہ کیڈی سوہنی لگدی پئی، جیویں لگی نا جسم نوں ٹکور ہون لگ پئی اے دھپ لگی تے۔ اے بیٹھی رہو، بیٹھی رہو۔ میں آکھیا میں اس پاسے ہو جاواں، توں ادھر بہہ رہو۔ لتاں دی یا سراندی دی نہیں گل ہوندی، گل ہوندی دل وچ بندے دے چیز ہووے نا۔ او تاں ایویں ہی گل ہے، بہرحال نہیں بندہ چنگا لگدا نا۔ ہن میں سراندی چاڑھ کے بیٹھی رہواں تے توں لتاں نال بہہ رہیا۔ کدھر گئی گلشن؟ او ایدھر ودی ہے، باہر نکلی ہے، پتہ نہیں کوئی تھوم نوں گوڈی جئی کریندی ودی آ، کر لئی سی کہ نہیں اجے تکن۔ ہلو، چلو ٹھیک ہے، میں ہن آندی پئی لیٹ۔ ہاں۔ اللہ کرے خیر تے مہینے دو ہی ہن۔ ہاں۔ اوکھے سوکھے نکل جاسن۔ ہاں۔ خرچہ تہاڈا اپنا رہسی پتر، تینوں پتہ اگے ساڈا۔ ہاں، اگے ہویا۔ ہاں، میں وی چلو، یہ کوئی رل مل کے ہن او کلا کردا رہوے۔ ہاں۔ تے او نہیں نا مڑ ستھرا لگدا جے تے جو کرن سرن والے ہن ہتھ پیر چلدن تے جتن تے ہمت ہے اتن تے کریے۔ تے خیال رکھ میری نونہہ دا وی، ہاں۔ تے اپنا وی، ہاں۔ اوئے میرا دل تاں انج ہی پیا آہندا وی توں گھرے ہی رہویں ہاں۔ وی اگے چھوہر وی گیا ہویا، مڑ پچھوں گھر وی اکلا ہو جانا، تے اساں وی ماواں دھیاں کلیاں ہی ہو جانا۔ تے وی توں تاں ایتھے ہی رہویں ہاں، انج میرا دل نہیں پیا مطمئن ہوندا۔ چلو جیویں مڑ تیری صلاح ہے۔ یار مجبوری ہے نا، انج گھر رہ کے ایتھے ایویں ویہلے ہی ساری دیہاڑی۔ چلو آ دو ڈھور ہن۔ ہاں۔ انہاں دا ہی تو کرنا ہے۔ رل مل کے کردیاں رہوے تے خیر دی خیر ہے، 2 مہینے میں لا کے آ ہی جانا۔ چلو ٹھیک ہے، اللہ جا، اللہ سوہنا خیر نال لے جاوی تے خیر نال لے آوی۔ مڑ ہن میں کی آکھ سکدی ہاں، جا مڑ ہن۔ ہاں۔ محنت پچھے نکلنا تاں پوندا ہی ہے۔ جی ہاں۔ تے ٹھیک ہے مڑ، ہاں؟ ٹھیک ہے۔ اوکے، اللہ حافظ۔ تے فون جیہڑا ہے او مڑ؟ فون تے مڑ ہن کردے ہی رہنا، مڑ رابطے چ رہنا۔ ہلا ٹھیک ہے، جا ہلا۔ ٹھیک ہے۔ ہاں۔ چلو اللہ خیر کرے، انشاءاللہ خیر نال کمائی پچھے گئے ہن، کیہڑا انہاں، اللہ معافی دیوے، کوئی شوق توں گئے ہن۔ او یار۔ آ سبزی ای تے بنا، متھے تے ہتھ رکھ کے بہہ رہی کوئی نہیں، اودے مار کھپ نہ جانا، آ جاسن، حوصلہ رکھو۔ آ بنا کے نا تاں بھانڈے دھوون والے پے نی تے او وی دھو گا۔ حوصلہ کرے نا، میں اگے کدی نہیں تینوں کم کرایا یا مینوں کوئی نہیں پتہ میں کم کرنا ہے۔ چلو اگے تے پتہ مرضی نال کردی آں تے میں وی کریندی آں، ہن سارا گھر دا توں ہی کرنا، نو نہ کرنا تے توں وی اگاں جا اپنے پیکیاں تے، جس لے آیا آ جاویں۔ سمجھ آئی ہے؟ کرینی آں لا میں۔ ہاں۔ اگاں نا چھری تیز چلا لا، سمجھ آئی؟ ہتھ بھج گئے انی۔ توں انہاں نوں کائی وی دسی نا فون تے، تے جیہڑی مڑ میں تیرے نال کیتی، لت تیری میں بھن چھڈنی ہے۔ اپنے بھراواں نوں دس کے، سمجھ آئی ہے؟ میرا گھر ہے، ایتھے میری چلنی، تیری کوئی نہیں چلنی۔ ہلا ٹھیک ہے، میں کٹدی پئی ہاں۔ ٹھیک نہیں ہے، کر کے وی میں دینا ہی۔ منٹ مار گا ہتھ ہی کردی پئی جیویں تیرے بھنے ہوئے ہتھ ہن۔ آ بھانڈے وی پے نی تے اتھوں بوکھڑ وی دینی، سارا کرنا ہی۔ جاؤ اگاں کر لا، مصیبت میرے واسطے چھڈ گئے نو۔ پتہ لگ گیا سی وی او وگ گئے۔ اج ہی او گیا تے کیہڑی کار میرے نال اے کریندی پئی ہے۔ اگے تے اس انج کدی وی نہ کیتا جیویں ہن کریندی پئی۔ کی روٹی دا گرہ ہے میں کھانا، ہور کی کھانا ہوندا۔ اللہ اپنی مجبوری توں کم کرنے۔ بنیندی آں سبزی، اتوں مڑ آ گئی تاں ہتھی پوسی۔ بھانڈے دھو لواں، پانی پیا ایتھے رکھ کے دھو لواں۔ اے جے لئی بیٹھی بھانڈے۔ دھوواں بھانڈے میں ہن۔ اٹھا گا دھو لا۔ کلدی تئیں پئی، پتہ نہیں کوئی پہاڑ چائی کھلوتی ہے۔ منٹ مار کے دھو بھانڈے۔ ہن دھو تاں ہاں، ہور میں تریکھی اگاں کر لا نا، لت بھج گئی ہے کہ۔ ہاں، اگاں کام ٹھڈا مار کے تے ڈاہ۔ منٹ مار کے اگاں کرو۔ مصیبت نہیں۔ دھوندی تاں پئی آں۔ ترکھا دا ہتھ مار لے، جے ساہ وی کڈھنی تاں ساری بکھر بکھر دینی اے۔ تے یتیم خانہ میں کوئی نہیں کھول کے بہہ رہی، جیہڑا وی کوئی آ کے اتھے روٹیاں پاڑی رکھے۔ ترکھا دا ہتھ پھیر لے تے آ بکھر وی دے، سمجھ آئی اے؟ آ والے وولے نہ لاہ چھڈ، ہن بندہ تیرا وگ گیا تے کہیں وی کھانے ہی نہیں۔ ترکھ ہوگا۔ تے میں اتھے آمدی پئی آں، میں کہ گوانڈھیاں ول جاؤں ہاں، تے میں ہنے آمدی پئی آں۔ تے بکھر میرے آمدے تک دتی پئی ہووے، تے میں ہتھ بھن چھڈساں آ کے۔ او بندہ مصیبت وچ پیا نا، کیہڑی لمے جاواں، واہ وی کائی نہیں۔ بکھر دے لواں، ٹھا ٹھا مار کے تے مڑ کوئی ساہ چینی آں چلھے چ۔ ٹھا کر گا، ہتھ چلا لا تے کپڑے وی پئے نی دھو لا، تے کپڑے دھو کے نا تاں مال دا وی کرنا ای، سمجھ آئی ای؟ اگر ترکھی ہتھ چلا لا، بھج کوئی نہیں گئے ہتھ تیرے۔ ہر گل تے ڈسکن لگ پمدی، تے سوٹے تے میں ماردی پئی آں۔ کپڑے میرے کول اج نہیں دھوپدے، میری اپنی طبیعت خراب ہے، مینوں بخار چڑھیا ہویا تے کپڑے۔ تینوں چنگی بھلی تے توں ہے۔ کل میں کپڑے دھو لیساں، اج میں نہیں، اج دھونے نی، کل کل کوئی نہیں دھونے۔ ہٹی کٹی ہے اتھے، تینوں طبیعت خراب وی ہو گئی ہے تیری۔ اگوں زباناں چ ہے، زبان جیہڑی ہے نا، گھٹ چلائی کر میرے اگوں، سمجھ آئی ہے؟ کپڑے میں کوئی نہیں اج دھونے، نہیں میتھوں دھوپدے۔ مینوں دھو کے دینے تو نہیں پئی ہے۔ جلدی کر آ، چا کپڑے۔ میرے کول نہیں دھوپدے، میری طبیعت اپنی خراب ہے، مینوں بخار ہے، میتھوں نہیں کپڑے دھوپدے، مینوں اگے ٹھاڈ لگی کھڑی، ساجرے اٹھدی۔ کیہڑی اتھے مڈھیاں توں پٹیاں، تینوں ٹھاڈ لگ گئی ہے؟ بہرحال نہیں، کپڑے میں اج کوئی نہیں دھونے۔ دھونے ہیں نہیں، سمجھ آئی ہے؟ نہیں کپڑے دھوپدے، میری طبیعت بڑی خراب۔ نہ اپنا کپڑے تے دھو، نو نہ دھونے تے اتھوں گھروں نکل جا۔ کپڑے دھو لواں تے مڑ اج نا بھکھ وی ہن بہوں ڈاڈھی مینوں لگی کھلوتی ہے۔ پہلے کپڑے دھول جانی آں، مڑ انہاں نی میں روٹی دے، مینوں بہوں ڈاڈھی بھکھ۔ سرف صابن میں گھر بھل کے آ گئی آں۔ تے کپڑے نہ برش لیاندا تے نہ سرف صابن چایا ہے اوندی کال توں۔ ہلا جانی آں، سرف صابن چا لیونی آں۔ مڑ آ کے دھونی آں کپڑے میں۔ او نا، سرف صابن کوئی نہ تے میں کپڑے کوئی نہیں دھوتے۔ تے او میں لے آندے نے، سرف صابن ہے تے میں دے، میں مڑ کپڑے دھو لیونی آں۔ صابن سرف دا توں اگے کوئی نہیں، تینوں ہی پتہ صابن سرف کدے رکھے ہوئے۔ او اگلا تے مک گیا۔ مڑ دسنا کوئی نہ، میں جو اگے گئی ہاں تے میں دسیا چا میں لئی آواں اموں۔ میں نہیں ویکھیا نا، مینوں پتہ ہا وی۔ تینوں کسے کم دی ہوش ہووے تے توں ویکھے۔ مینوں تاں ہن بھکھ بہوں ڈاڈھی لگی کھلی ہے، تے سر وی میرا جیڑھا نہیں او بھمدا۔ ایتھے کدے بہندی پئی اے؟ ایتھے اوقات ہے میرے نال بہون دی، نال آ کے بہندی پئی اے۔ ہلا روٹی تے میں دے چا۔ روٹی کوئی نہیں، تے آ گوہا پیا تے او تھپ اٹھی کے، روٹیاں تے کوئی نہیں، میں تیرے واسطے پراٹھے پکا کے رکھے، گوہا تھپے نا، تے مڑ اوتھے پکا لویں، کوئی نوں بننے ہویا، تے میں تیری روٹی پکا کے دینی ہے۔ ترکھی آ، دوسرے کنا میرے اگوں۔ ترکھی ٹر، ترکھی آ۔ گوہا تھپ لواں تے مڑ روٹی منگی تے او وی نہیں سو دتی۔ او وی آکھیا اس کائی نہیں روٹی، ہن بھکھ توں میتھوں ہلیندا ہی نہیں پیا، ایڈی ڈاڈھی مینوں بھکھ لگی کھلوتی ہے۔ گوہا تھپ کے تے مڑ روٹی بنائیساں۔ ٹھاؤ کر گا ٹھاؤ، ترکھا گا ہتھ چلا لیا کرو۔ اوئے، اوویں توں لئی بیٹھی ہے سارا۔ آ اکٹھا کر کے تے میں آکھیا تھپ لینی آں۔ آ تینوں میں آہندی اگوں زبان نہ چلائی رکھی کر میرے اگوں، چپ کر کے رہی کر اگوں۔ زبان نہیں چلائی رکھدی ہے۔ جتنی زبان چلیندی اتنا ہتھ نہ چلا لیا کر۔ ہن کردی تاں پئی آں بھلا او وی۔ ٹھاؤ کر، ٹھاؤ کر۔ بہوں ہے کوئی نہ، مڑ ایویں ہی تھپ چھڈاں۔ تھپ چا، میں تینوں بہوں لیا کے دینا۔ انی اتھوں کتوں لے آونا ای تے تھپنا ای۔ اگے میں تینوں لیا کے دیندی آں۔ بہوں کوئی نہیں۔ پہلے بہوں لیا کے تے مڑ بہہ رہویں آئے۔ ہاں، کر اگاں ٹھوکر، ترکھی ہو اگاں۔ ہن تھپدی تاں پئی آں۔ تھپدی پئی ایں توں۔ ترکھا کر، ترکھا، ٹھو ٹھو ہتھ چلا۔ اٹھی اماں اتاں، اتاں اٹھی۔ تیری ماں دی وی آندی گوہیا نہ تھپیا کر، کتنا بال۔ ہاں اماں، کی ہویا؟ اے کی میری ماں نال توں سلوک کردی پئی ہے، ہیں؟ او ڈھے پئی تے میں اونوں تھیندی پئی۔ میں آکھاں میرا اتنا دل کیوں گھبردا پیا؟ اے نہیں مینوں پتا بھئی میری ماں دی توں خدمت ہی بڑی پئی کرنی ہے۔ میں تاں اوندی بڑی سوہنی خدمت کردی ہاں، اوندے کول پچھ تے سہی۔ ہاں، میں ویکھ لیا جیڑھی سوہنی توں خدمت پئی کردی ہے۔ میں تے آپ میں وی آکھاں میرا اتنا دل کیوں گھبردا پیا، جے تینوں فون تے آکھیا گل کروا تے توں فون تے وی نہیں گل کروائی۔ توں آکھیا ٹھیک ہے، تیری ماں خوش ہے۔ ویکھ لیا میں جیڑھی خوش ہے۔ اوندے کول پچھ تے سہی، خوش ہی، میں تے آپ او میں اپنی اکھیں نال ویکھ لیا جیڑھی خوش ہے، اوندے کول میں کی پچھنا؟ دس کھاں اماں، میں تینوں کی کریندی، سکھی نہیں رکھیا ہویا تینوں میں؟ بڑے تیرے چ میری پترا روپ ہے نو۔ آ ہنے پہلے تے 5 منٹ توں کیویں ہاں تے ہن توں کیویں ہو گئی؟ چھڈ ماں، چھڈ توں، میں ویکھ لیا، اپنی اکھیں ویکھ لیا جیڈی کہ چنگی ہے۔ اتنے ظلم کردی میرے تے، بعد وچ اتنے میتھوں کم کرا کرا۔ ویکھ لیا، میں ویکھ لیا۔ توں تاں بڑی فوناں تے مینوں گانیاں سنیندی رہی ہے، تیری ماں بڑی خوش ہے تے انجے تے او ہے۔ کی بنیا نے؟ یار ویکھے نا ابا، ویکھے نا، بڑی ماں دی خدمت پئی کردی ہے۔ ابا، میں تاں اوندی ساری خدمت کردی ہاں، ہن او جان کے تہانوں ویکھ کے آہندی پئی، تاں اوندی مرضی دی گل ہے، سارا کم میں فون تے آہدا رہیا، میری گل کرا ماں نال، تے مینوں آہدی آئی تیری ماں ٹھیک ٹھاک ہے بالکل، گل دی کائی نہیں لوڑ، تے بڑی خوش ہے او۔ ایہو خوش اس رکھیا ہویا۔ تسی جو گئے ہو تے میرے کولوں سارے کم کریندی، مینوں مار مار کے، روٹی منگاں تے مینوں منجیاں توں دھکے دے کے ہیٹھاں ڈھا چھڈدی ہے تے آہندی کوئی روٹی روٹی نہیں، کم کرنا نہیں تے میں تینوں یتیم خانے چھڈ آونا۔ توں کردی رہی ہے ساڈی ماں تے، ہیں؟ توں روٹی وی نہیں اس نوں دتی، اتنا توں کم لیندی رہی ہے اس توں۔ کوئی نہیں ظلم کیتا میں اوندے نال، میں تے اونوں بڑا پیار اپنی ماں سمجھ کے اونوں رکھیا ہے۔ او میں ویکھ لیا جیڑھی توں ماں سمجھی ہوئی ہے۔ چھڈ میرا پتر، توں اس گل نوں، توں اپنا گھر وسا، میں اپنی گھر دی نوں لے کے نا اتھوں وگ جانا ہن۔ نہیں، نہیں یار، کدے ابا تساں جانا، اے جاسی گئی کہ اپنا گھر ہے تناں دا، ایدا تاں کوئی نہیں نا۔ اے نویں آئی ہے، اسی تاں اوہی آئے۔ چل توں نکلدی بن، توں ساڈے توں ڈاڈھی ہے۔ میرا گھر ہے، میرا۔ تیرا تورا کوئی نہیں گھر، ساڈی ماں دا گھر ہے، نکل توں چل۔ نہیں میرا پترو، توں اپنی گھر دی رکھ تے اونوں لے آ، اسی او جانے نکل جانے آں، توں اپنا گھر وسا تے خوش وس، سانوں کوئی نہ پریشانی نہیں۔ نہیں، نہیں ماں، توں ساڈی ماں ہے، سوانی تاں اللہ ہور دے راسی گیا۔ اے آپاں نہیں رکھنی ہن، جے تیری نہیں عزت کرنی نا، اس نوں گھر نہیں رکھنا اسی۔ میرا پتر، ہک گل ساڈی وی سن لا، ہک واری ساڈی واسطے ہن معاف کر چا، ہن معافی دے چھڈ، جیڑھی اس غلطی کیتی ہے، جو وی کیتا اس نا، ہن ہک واری معافی دے چھوڑ۔ اگاں توں انج کیتس تے توں جانی، تیرا کم جانے، اسی وچ جھیڑا نہیں کردے۔ اللہ چلو ہن ابا تہاڈے آکھن تے میں اونوں معافی دے چھڈدا، ٹھیک ہے۔ سب توں پہلے معافی منگے ماں میری کولوں، جیہدے نال اتنے ظلم کیتے۔ چلو غلطی ہو گئی اماں، مینوں معاف کر دے، مینوں ہن اج احساس ہویا بھئی ایں نہیں کرنا چاہیدا۔ ابا تسی معاف کر دیو، تے توں وی معاف کر دے، تیری ماں نال میں ظلم کیتا ہے۔ تے اماں معاف کر چھڈ مینوں۔ میں پترا تینوں کی آکھنا، میں تینوں معاف کیتا، تسی اپنے گھر خوش رہو تے خوش وسو۔ پتہ بھئی ایں کرنا ہوندا ہے۔ چل، چلیے۔ سمجھ کے تے بڑا ظلم کیتا میں تیرے نال، تے معاف کر چھڈ مینوں۔ معافی پترا، معافی۔ رہو خوش اپنے گھر۔ ٹھیک ہے۔ چلو۔ توں وی معاف کیتا مینوں؟ معاف کیتا، معاف۔ چلو، آؤ چلیے۔